فرمایا کہ حضرت علی دی مثال نا بیت المقدس دی طرح ہے جدے تے ساریاں دا اتفاق ہے. انہیں اگلا جملہ دھیان نہ سنو، جنہوں سمجھ آ گیا نا بولے گا ضرور. فرمایا حضرت علی دی مثال بیت المقدس دی طرح جدے تے ساریاں دا اتفاق ہے. حضرت ابو بکر دی مثال کعبے دی طرح ہے جدے تے صرف مسلمانوں دا اتفاق ہے. کیا کہنے کیا کمال حضرت علی کی مثال بیت المقدس کی طرح ہے جس پر سب کا اتفاق ہے، اور حضرت ابو بکر کی مثال کعبے کی طرح ہے جس پر صرف مسلمانوں کا اتفاق ہے. کیسا اتفاق؟